السلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما قال صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکعتین قبل الظہر ورکعتین بعد الظہر صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، پائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر پھر ایک فقہی مسئلہ آپ حضرات دے سامنے بخاری شریف دی حدیث دے تحت عرض کرنا چاہ رہے ہیں۔ آج دی اس حدیث پاک دے راوی جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے، آپ فرماندے نے کہ میں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال نماز پڑھی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر تو پہلے دو سنتاں ادا فرمائیں، یعنی فرضاں تو پہلے، اور ظہر دے فرض پڑھن تو بعد پھر آپ نے دو رکعتاں دو سنتاں ادا فرمائیاں۔ اسی طرح جمعہ تو بعد دو پڑھیاں، پھر مغرب تو بعد دو پڑھیاں، پھر عشاء تو بعد دو پڑھیاں۔ یہ بخاری شریف دی حدیث ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے۔ تو اس حدیث پاک تو بظاہر یہ لگتا پیا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر دے فرضاں تو پہلے جڑیاں سنتاں ادا فرمائیاں نے، وہ کنیاں رکعتاں نے؟ دو نے، جبکہ اسی کنیاں پڑھتے ہیں؟ چار۔ اے ہن مسئلہ اتھے بڑی توجہ نال سماعت فرماؤ۔ اکثر دوست سانو اے حدیث پاک سنا کے کہہ دین گے اے ویکھو جی دو لکھیاں نے بخاری شریف دے اندر، لہٰذا دو بھی تسی پڑھ سکدے ہو جی، دو بھی تسی پڑھ سکدے ہو، جبکہ اسیں اتھے اڑ جانا ہے۔ پھر اسی کہنا نہیں جی اسی تے اج تک چار ہی سندے آئے ہیں، دو تے کتے ہے نہیں۔ تو اس مسئلے دی میں ونڈ کرنا چاہ رہا ہوں۔ حدیث پاک بخاری شریف دی ہے، تو ساڈا یہ جواب ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ نے اس حدیث پاک دے تحت آپ نے فرمایا کہ اس تو مراد جڑیاں آپ صلی اللہ علیہ وسلم نے ظہر تو پہلے دو رکعتاں پڑھیاں نا، وہ آپ نے سنتاں ادا نہیں فرمائیاں، بلکہ وہ دو رکعتاں نماز تحیۃ المسجد پڑھیاں نے۔ سمجھ آگے نا بات؟ تو اتھے جڑیاں ظہر تو پہلے دو رکعتاں دا ذکر ہے، اے دو سنتاں نہیں سن، اے دو نفل سن تحیۃ المسجد دے، وہ آپ صلی اللہ علیہ وسلم نے ادا فرمائے۔ جبکہ امام شافعی رحمۃ اللہ علیہ انہاں دی یہی حدیث پاک دلیل ہے، وہ فرما دینے کہ ظہر تو پہلے دو سنتاں بھی پڑھ سکتے ہو، اور اس حدیث نو دلیل بنا کے اہل حدیث حضرات بھی کہندے نے بھی دو سنتاں پڑھ سکتے ہو۔ جبکہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے کی فرمایا کہ وہ دو سنتاں نہیں سن، وہ دو رکعت کڑیاں سن؟ تحیۃ المسجد دیاں۔ جبکہ سنتاں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر تو پہلے کنیاں پڑھیاں نے؟ چار ہی پڑھیاں نے۔ ہن اس مسئلے دی میں وضاحت کرنا چاہ رہا ہوں۔ ساڈی جو دلیل ہے کہ چار سنتاں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پڑھیاں نے، اس نے دلیل کی ہے؟ دلیل یہ ہے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم سنتاں مسجد وچ پڑھدے ہی نہیں سن۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم سنتاں گھروں پڑھ کے آوندے سن۔ تو لہٰذا جو دو ظہر تو پہلے پڑھن دا جو ذکر آیا ہے، یہ سنتاں ہے ہی نہیں، ہے تحیۃ المسجد دے دو رکعتاں سن، دو نفل سن۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم سنتاں دے گھروں پڑھ کے آوندے سن، تاں کر کے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی جڑی سنت نماز ہے، اے اکثر و بیشتر حدیث مبارکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ، جناب حضرت ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ، ان حضرات نے ان حدیثاں نو روایت کیتا ہے، کیونکہ گھر پڑھیاں جاندیاں سن، تو وہ انہاں چیزاں نو نوٹ فرما دیا سن کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرضاں تو پہلے کنیاں رکعتاں پڑھا رہے ہیں۔
اس تے ساڈے کول مزید ایک تے ایک کرینہ اس بات تے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم سنتا مسجد وچ پڑھدے ہی نہیں سن. پہلیاں سنتا زور تو جڑیاں پہلیاں چار نے اے بھی گھر پڑھ کے آوندے سن. پھر فرض پڑھا کے بعد جڑیاں دو سنتا نے وہ بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم گھر جا کے پڑھدے سن. اس واسطے ان حدیثاں نو روایت کرن والیاں بھی حضور صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات نے، آپ دیاں بیویاں نے. دوسری بات ہے کہ اگر تواڈے کول بالفرض ایک روایت ہے بخاری شریف دی حضرت عبداللہ بن عمر علی جدے چ اے تسی ثابت پہ کردے ہو بھی 2 رکعتاں نے سنتاں ظہر دے فرضاں تو پہلے، تو ساڈے کول الحمدللہ ثم الحمدللہ اے دے جواب وچ 2 درجن تو زیادہ حدیث مبارکہ نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے 2 نہیں پڑھیاں بلکہ 4 ہی پڑھیاں نے. سب تو پہلے صحاح ستہ دی معتبر کتاب ابو داؤد شریف، اس دے اندر صرف ایک ابو داؤد شریف دے اندر 4 حدیثاں نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر دے فرضاں تو پہلے سنتاں کنیاں پڑھیاں نے 4. اس تے 4 حوالے صرف ابو داؤد شریف دے اندر موجود ہے. انہاں وچوں ایک حدیث پاک جناب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ انہاں روایت فرمائی ہے، اور 2 حدیثاں ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے روایت فرمائیاں نے. انہاں وچوں ایک حدیث ام المومنین حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے روایت فرمائی ہے. حتیٰ کہ انہاں وچوں جڑی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث پاک روایت فرمائی، آپ فرماندیاں نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم ادوں تک میرے گھروں نکل دے ہی نہیں سن جدوں تک آپ ظہر تو پہلیاں 4 سنتاں پڑھ نہیں سن لیندے. اور حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ ظہر تو پہلے 4 سنتاں ادا کرے، فرماندیاں اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی اگ حرام فرما دے گا. تو یہ چاروں روایات اس بات تے دلیل نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم ظہر دے فرضاں تو پہلے کنیاں سنتاں پڑھ دے سن 4 روایتاں یہ ابو داؤد شریف دے اندر نے. اور نسائی شریف سے ستہ دی معتبر کتاب ہے، اس دے اندر 14 حدیث مبارکہ نے. کنیاں 14. انہاں وچوں ایک روایت جناب حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ روایت فرمائی ہے. 4 روایتاں جناب حضرت ام المومنین عائشہ صدیقہ نے روایت فرمائیاں نے، اور 9 روایتاں حضرت ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا نے روایت فرمائی نے. تو 14 حدیث مبارکہ صرف ایک نسائی شریف دے اندر موجود نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر دے فرضاں تو پہلے سنتاں کنیاں پڑھیاں نے 4 رکعت. 14 نسائی دیاں تے 4 ابو داؤد دیاں، کنیاں ہو گئیاں ٹوٹل 18 روایتاں. اگے چلو جامع ترمذی شریف سے ستہ دی معتبر کتاب، اس دے اندر 8 روایتاں نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر دے فرضاں تو پہلے 4 سنتاں ادا فرمائیاں نے. 8 روایتاں، انہاں 8 وچوں 2 روایتاں حضرت مولا علی نے روایت فرمائیاں نے، اور 2 ہی روایتاں جناب حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے روایت فرمائیاں نے. ایک روایت حضرت عبداللہ بن صائب صحابی رضی اللہ عنہ انہوں نے روایت فرمائی ہے، اور 3 روایتاں جناب ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے روایت فرمائیاں نے. 8 روایتاں نے، تو 18 تے 8 کنیاں ہو گئیاں 26. اچھی کہہ لو سبحان اللہ. 26 روایتاں. اگے چلو ابن ماجہ شریف سے ستہ دی معتبر کتاب ہے، اس دے اندر حدیث پاک موجود ہے. اس دے اندر ابن ماجہ شریف دے اندر 6 حدیثاں نے اس بات تے دلالت کر رہی ہیں کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ظہر دے فرضاں تو پہلے 4 سنتاں ادا فرمائیاں نے. انہاں وچوں ایک روایت جناب حضرت مولا علی نے روایت فرمائی ہے. ایک روایت جناب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے روایت فرمائی ہے. ایک روایت جناب ام المومنین حضرت ام حبیبہ نے روایت فرمائی ہے، اور 3 روایتاں جناب حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے روایت فرمائیاں نے. 26 تے 6 کنیاں ہو گئیاں. لو جی تسی ایک پیش کیتی تے اسیں 32 روایتاں پیش پہ کرنے ہیں اس بات تے. تو انہاں 32 روایت یہ صرف صحاح ستہ وچوں میں پیش کیتیاں نے، وگرنہ مشکات شریف دیاں الگ نے، مسند امام احمد بن حنبل دیاں الگ نے، اور اس تو علاوہ مصنف ابن ابی شیبہ دے اندر الگ نے، موطا امام محمد دے اندر الگ نے، اسی طرح موطا امام مالک دے اندر الگ نے، دیگر کئی کتب دے اندر دارمی شریف ہو گئی، سنن دارقطنی، انہاں دے اندر الگ روایات موجود نے. اگر میں ساریاں جمع کراں تو شاید وہ 100 تو بھی کراس کر جان.
تو 32 روایات میں 4 ابو داؤد وچوں، 14 نسائی شریف وچوں، 8 ترمذی شریف وچوں اور ابن ماجہ شریف وچوں 6 روایتیں 32 روایتیں پیش کیتیاں نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے زور دے فرضاں تو پہلے کنیاں رکعتاں پڑھیاں نے؟ سنتاں 4 سنتاں پڑھیاں۔ اچھا انہاں مختلف احادیث سے مبارکہ جڑیاں نا انہاں وچ بشارتاں بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مختلف قسم دیاں بیان فرمائیاں نے۔ ایک روایت دے اندر یہ آندا ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ زور دیاں پہلیاں 4 سنتاں ادا کرے اللہ تعالیٰ او دے واسطے جنت دے اندر گھر بنائے گا۔ دوسری روایت دے اندر ہے کہ جڑا بندہ زور تو پہلیاں 4 سنتاں ادا کرے اللہ تعالیٰ او دے تے جہنم دی اگ حرام فرما دے گا۔ تیسری روایت تے جڑا بندہ زور تو پہلے 4 رکعتاں ادا کرے اللہ تعالیٰ فرماندا ہے اللہ تعالیٰ اس نے اجر عطا فرمائے گا کہ انہوں جہنم دی اگ چھو بھی نہیں سکے گی۔ پنجویں روایت جامع ترمذی شریف دے اندر جو ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ زور تو پہلیاں 4 سنتاں ادا کرے فرمایا او دے واسطے آسمانہ دے دروازے کھول دیتے جاندے ہیں۔ اسی طرح ایک روایت دے اندر آندا ہے فرمایا کہ جڑا بندہ زور تو پہلیاں 4 سنتاں ادا کرے 4 سنتاں تہجد دی نماز دے قائم مقام ہو جان گیاں۔ اسی طرح ایک روایت دے اندر جو حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کردہ فرماندی نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم زور دیاں پہلیاں 4 سنتاں کدے بھی نہیں سن چھڑ دے ہمیشہ ادا فرماندے سن۔ 4 کدے نہیں سن چھڑ دے، 4 پتہ لگا 4 ہی پڑھ دے سن، 4 جو چھڑ دے نہیں سن۔ اچھا تو یہ تو ثابت ہو گیا نا، لیکن کئی دوست تھے کہہ دیں ویکھو جی 2 بھی تے ثابت ہے نا جی، لیکن ویکھو اگر تسی 2 ہی پڑھنیاں نے تو اسی زیادہ حدیث مبارکہ 4 والیاں وکھا رہے ہیں، تو اسی الحمدللہ 4 پڑھ رہے ہیں، 2 والی تے بھی عمل ہو گیا تے 4 والی تے بھی ہو گیا، جدو 4 جو پڑھ لیاں 2 وچ ہی آ گئیاں نا، تو اسی جدو 4 والی حدیث تے عمل کیتا 2 وچ آ گئیاں، 4 والی تے بھی عمل ہو گیا 2 والی تے بھی ہو گیا، تسی جدو 2 پڑھیاں 2 والی تے تسی عمل کیتا 4 والی تے کتھے کیتا عمل؟ تو امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ دا جو موقف ہے اور آپ دی جو تحقیق ہے کتنی احتیاطن ہے، اجے سانو کہندے ہیں تسی حدیثاں تے عمل نہیں کردے جی تے اسی حدیثاں تے بہت عمل کردے ہیں، لا حول ولا قوت الا باللہ۔ ایتھے ایک ہور دھوکھا دین دی بھی کوشش کردے نے، وہ کہندے ہیں جی اچھا جی چلو تسی 4 ہی پڑھنی ہے نا تے پھر تسی انج کرو 2 کر کے پڑھ لو، 2 پہلے پڑھ لو 2 پھر پڑھ لو، ایداں بھی 4 ہو جانیاں نے۔ حالانکہ ترمذی شریف اور ابو داؤد شریف دے اندر ابن ماجہ شریف، ترمذی شریف اور ابن ماجہ شریف دے اندر حدیث پاک موجود ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماتی ہیں کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم 4 رکعتاں جو سنت زور تو پہلے ادا فرماندے سن، فرماندے لا یسلم الا فی آخرہن، آقا کریم صلی اللہ علیہ وسلم سلام نہیں سن پھر دے بلکہ انہاں 4 دے آخر وچ، یعنی 4 اکٹھیاں ایک سلام دے نال 2 سلاماں نال نہیں، یہ بھی حدیث پاک نال ثابت ہے۔ تو ساڈا موقف کنا مضبوط ہے، کنا مضبوط ہے ویکھو۔ آخری جملہ سماعت فرماؤ، جدو جاندیاں جاندیاں ہور کوئی انہاں دوستاں نوں کوئی بات نہ لبے پھر کہندے ویکھو نا جی ساڈی جڑی 2 والی او بخاری وچ ہے تے تسی ابو داؤد تے ترمذی تے ابن ماجہ تے نسائی تے تسی انہاں چوں وکھا رہے ہو، پھر بخاری دا درجہ تے زیادہ ہویا نا، اس واسطے ساڈی دلیل تواڈے تو مضبوط ہے، حالانکہ ساڈی تعداد دے اندر روایتاں زیادہ نے۔ اودا اسی رفع دین دی گل ہوے آندے نے جی او کرن والی ویکھو نا جی زیادہ روایتاں نے تے چھڈن والیاں تھوڑیاں نے، تو پھر یہ جڑیاں زیادہ نے مننیاں چاہیے، ایتھے تینوں زیادہ نہیں نظر آ رہیاں، ایتھے زیادہ نہیں نظر آ رہی، لیکن پھر بھی میں جواب دینا اس بات دا بھی کہ انہاں دا آخری وار جڑا ہے آخری جملہ ای درس ہے سماعت فرماؤ کہ ویکھو نا جی وہ بخاری شریف دے اندر ہے جسے 2 رکعتاں دا ذکر ہے 2 سنتاں زور تو پہلے نے، جبکہ تسی جڑیاں 4 والی روایتاں پیش کر رہے ہو ابو داؤد وچ، ابن ماجہ وچ، نسائی دے اندر ہے، ترمذی دے اندر ہے، ویکھو بخاری مسلم دا درجہ تے نہیں نا انہاں نوں مل سکدا جڑا بخاری نوں ہے، انہاں نوں تے نہیں نا۔ لو جی اسی بخاری چوں 4 وکھا دینے تو منن والا تے بن، سبحان اللہ۔ 32 روایتاں اگے تے ہن 33ویں پیش کر رہے ہیں۔ اس سے بخاری شریف دے اندر حدیث پاک کے روایت کرنے والی ام المومنین جناب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے آپ فرما دیا نے ان النبی صلی اللہ تعالی علیہ وسلم کان لا یدع 4 قبل الظہر۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ فرما دیا نے کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم ظہر تو پہلیاں 4 رکعتاں کدے بھی نہیں سن چھڑ دے۔ لو جی بخاری وچوں 4 ثابت ہو گئی ہیں۔
تو اس تو پتہ لگا کہ الحمدللہ ثم الحمدللہ اہل سنت و جماعت دا موقف کتنا زیادہ مضبوط ہے، اور حدیث مبارکہ تے کس طرح اسی امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کس طرح ساری حدیثاں نو جمع کر کے پھر او دا نچوڑ کڈ کے پھر او حدیثاں تے عمل کرتے ہیں، جبکہ دوسرے دوست کوئی ادھروں پھاڑ لئی تو کوئی ادھروں پھاڑ لئی، ایک تے عمل ہویا دوسری چھاڑ دیتی، اوتے عمل ہویا تے ادھرلی چھاڑتی۔ لیکن مسئلہ ہے کہ ساڈے جڑے ائمہ حضرات نے، خطیب حضرات اہل سنت دے، او کمزوری ہے۔ میں کئی مرتبہ پہلے بھی اپنی اس کمزوری دا تواڈے سامنے ذکر کر چکیاں کہ ساڈے علماء مطالعہ نہیں کرتے، انہوں نے چاہیے مطالعہ کریں تے الحمدللہ ثم الحمدللہ ساریاں چیزاں احادیث مبارکہ تو ثابت نے۔ جس طرح روزانہ میں تانوں اس طرح دے مسائل احادیث مبارکہ وچوں کٹ کٹ کے بیان کرداں، اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔